توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کر دائے فرمایا ظاہر الفساد فی البر والبحر فرمایا بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ اللہ فرماندے نے او لوگوں تری تے فساد پھیل گیا، خشکی تے فساد پھیل گیا، کس وجہ تو خشکی تے تری تے پانیاں تے اللہ دی زمین دے تیواں تے فساد پھیلیا ہے۔ فرمایا بما کسبت ایدی الناس، اے سارے بندے تے جڑے عذابات آ رہے نے اللہ فرماندے نے بما کسبت ایدی الناس، اے انسانوں بندیاں دیاں ہتھاں دی گندی کمائی دا نتیجہ ہے، لوگاں دیاں بدعمالیاں دا نتیجہ ہے، لوگ غربتاں دا شکار ہو رہے نے تے بما کسبت ایدی الناس، لوگاں دے اندر بیماریاں آ رہیاں نے تے بما کسبت ایدی الناس۔ اج کرونا وائرس تو رب نے ڈرایا قوم نو نہیں پوری دنیا نو، اللہ نے اس وبا دے اندر تے اس فتنے دے اندر مبتلا کا دے واسطے کیتا ہے۔ فرمایا بما کسبت ایدی الناس، او لوگ تواڈیاں ہتھاں دیاں گندیاں بدعمالیاں دا نتیجہ ہے۔ ہر بندہ گھریلو معاملے اندر پریشان بما کسبت ایدی الناس، گھراں دے اندر لڑائی تے جھگڑے بما کسبت ایدی الناس، گھراں دے اندر جناب بے اتفاقیاں تے ناراضگیاں تے جھگڑے بما کسبت ایدی الناس، ہر جگہ تے ڈاکے تے ناکے تے دھماکے بما کسبت ایدی الناس، بھرا بھرا نال لڑدا پیا اے بما کسبت ایدی الناس، سکا پیر اٹھ کے سکے ویر دے جناب سینے وچ فیر پیا ماردا اے بما کسبت ایدی الناس۔ سورہ روم دے اندر اللہ نے کمال کر دتی ہے تے بندیاں دا شیشہ بندیاں نو سامنے کر کے بخا دیتا ہے۔ اللہ فرماندے نے او بندے ہو تسی میرے کو پوچھنا چاہندے ہو اب دنیا دے اندر کرونا دی وبا کیوں آئی ہے؟ اللہ تیرے کو پوچھنا چاہندے ہیں سکا ویر سکے ویر نو قتل کیوں پیا کردا ہے؟ اللہ فرماندے نے گل سنو، یہ سارا کچھ ہوندا پیا ہے گندے شرابی دی وجہ تو، یہ سارا کچھ ہوندا پیا ہے اے جو عذاب آئے نے انہاں بدعمالیاں دے نتیجے دے اندر۔ اللہ فرماندے نے او لوگوں میں تے تواڈے نال پیارے نہ کرنا وا، میرا دل نہیں کردا میں اپنے بندیاں تے بندیاں نو تکلیف دواں۔ اللہ فرماندے نے اگر تواڈے تے بیماریاں اوندیاں نے تے بما کسبت ایدی الناس، کسے نو میں شوگر اندر مبتلا کر دینا وا، کسے نو میں بخار دے اندر مبتلا کر دینا وا، اور حدیث ہے میرے نبی دی، اللہ دے نبی فرماندے نے بندے نو بخار آ جاندا ہے تے بخار بندے دے گناہ جھاڑن واسطے آندا ہے۔ اللہ دا قرآن توجہ کرو ہلے تے گل مکی کوئی نہیں، گل شروع بھی ہوندی ہے۔ اللہ فرماندے نے ظاہر الفساد فی البر والبحر، زمین تے سمندر دیاں لہراں تے فساد آیا ہے۔ فرمایا بما کسبت ایدی الناس، اگے فرمایا لیذیقہم، توجہ لیذیقہم بعض الذی بعض الذی عملوا لعلہم
یرجعون۔ اللہ فرماتے نے اس فساد دے اندر مبتلا کر کے، ان عذابات دے اندر مبتلا کر کے میں رب انہاں دے بعد اعمال دا تے گندے گناہاں تے گندیاں اعمال بد اعمالیاں دا مزہ چکھانا وا، اور میں سمجھنا شاید اے بندے بے دینی تو بعد آ جان، انہاں نو میں دنیا دے اندر عذاب دے اندر مبتلا کر کے میں سمجھنا شاید میرے بندے گناہاں تو توبہ کر جان۔ انہاں جناب دنیا دے عذابات نو ویکھ کے اب ویکھ دے نہیں لالا سرخ آمدی مکہ المکرمہ دے اندر چلیے، اللہ جاندہ بندے نو بندہ نظر نہیں آندا، اتھے جناب او کار رب دا بیت اللہ تے اتھے بھی فتنیاں دے اندر جناب لوگ مبتلا ہو گئے نے۔ کیوں کس وجہ تو جدو سعودیہ دا حکمران بھی قرآن والا نہیں رہا، جدو جناب اللہ والے بھی اللہ رسول دی گل منن تو انکار کر دین، اللہ فرماندے نے جدو بندے حد تو ود جان، جدو میرے بندے جدو دنیا دے اندر گناہ کردے گناہ نو پار نہ سمجھن تے پھر میرے عذاب ہی آئی جاندے نے، پھر اللہ فرماندے نے پھر میں اپنے عذاباں نو بھیج کے تے انہاں نو گھیرا پا لینا وا، شاید کوئی معافی منگن والا آ جائے۔ او اللہ دے قرآن دا اگلا مقام سنو، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونےو آج جناب تویتاں والے کڑ پج دے نے، لو جی سرکار ساڑا کاروبار کسے نے بند دیتا ہے، پتہ نہیں ساڑے کاروبار دی بندش کیوں ہو گئی ہے، کوئی انج دا تویت کرو نا، کوئی انج دی پھوک تے پھوکا مارو نا ساڑا کاروبار چل پائے۔ اصل دے اندر اوہ اے انسان نا تو کہندے میں نو تویتاں والے کڑ جا کے سکون مل دے، کئی کہندے نے جناب انج کر کے جناب اپنے گلے دے اندر ایک تویت لمکال ہے، جنی دیر تک تویت روے گا انی دیر تک جیباں تیریاں پریاں رہن گیاں۔ اور میں پوچھنا چاہنا وا کیا جادوگراں دے ہاتھ دے اندر تیرا رزق ہے؟ کیا بندے رازق نے کہ پروردگار عالم رازق ہے؟ واللہ خیر الرازقین، واللہ خیر الرازقین، واللہ خیر الرازقین۔ اللہ فرماتے نے میں بندیاں نو رزق دینا وا، کوئی بابا رزق دے سکدا کوئی نہیں جے، کوئی جناب دربار تے مدار والا، کوئی تویت پان والا بندے دے رزق دا مالک نہیں جے۔ رزق دا مالک اللہ، غریباں نو رزق دے تے اللہ، مسکیناں نو رزق دے تے اللہ، سونیاں نو رزق دے تے اللہ، گوریاں نو رزق دے تے اللہ، پاکستانیاں نو رزق دے تے اللہ، سود خوراں نو رزق دے تے اللہ، زانیاں نو رزق دے تے اللہ، شرافیاں نو رزق دے تے اللہ۔ اللہ فرماندے نے اے میرا پیار ہے، او زنا وی کیتی جاندے نے تے میں تاں وی رزق دتی جانا وا، او شراباں وی پیتی جاندے نے تے میں پھر بھی رزق دتی جانا، او میریاں نافرمانیاں بھی کیتی جاندے نے تے میں رزق پھر دتی جانا وا۔ اللہ فرماندے نے او انسانو اج تانوں میں دنیا اندر کھول دتی جے جو مرضی کر لو، میں تانوں پوچھدا کوئی نہیں۔ اج واریاں تیریاں انساناں تے کل پروردگار عالم دیاں واریاں۔ اللہ فرماندے نے اج کار کار گلاں تیرے کول جنیاں کیتیاں جاندیاں نے، اللہ فرماندے نے اج تو دنیا اندر میریاں نافرمانیاں تے بغاوتاں کر کے کہنا مینوں پوچھن والا کوئی نہیں۔ اللہ فرماندے نے اس دھرتی اُتے تینوں پوچھن والا کوئی نہیں تے قیامت والے دن تینوں چھڑان والا بھی کوئی نہیں ہوئے گا۔ آؤ میں پہلا رستہ بیان کرا، رزق حلال کس طریقے دے نال ملدا ہے، اور پہلا سبب کی ہے جس دے نال رزق ملدا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جدوں بندہ تقوی والا بن جاندا ہے تے اللہ وافر مقدار دے اندر رزق عطا کر دیندا ہے۔ تسی کہو گے جناب تقوی دا مفہوم کی ہے؟ کوئی مریض ڈاکٹر کول جاندا ہے، ڈاکٹر کہندا یار آ دوائی بھی لے لے، آ دوائی دارو بھی تینوں دیندا پیا تے نال پرہیز ضرور کری، اگر پرہیز نہیں کرے گا تے میری دوائی دا تیرے جسم دے اتے فائدہ کوئی نہیں ہوئے گا۔ اسی طریقے نال میرے مالک نے بھی اعلان کیتا ہے، اوے
انسان نا اوے بنی آدم میں بھی تینوں پرہیز دسدا پیا وا اللہ فرماندے نے پرہیز رب کہندا میں تینوں بندیا پرہیز دسے نے اللہ فرماندے نے زنا نہیں کرنا اے بھی میرے والوں پرہیز ہے شراباں نہیں پینیاں اے بھی میرے والوں پرہیز ہے جوا نہیں کھیلنا اے بھی میرے والوں پرہیز ہے چوری نہیں کرنی اے بھی میرے والوں پرہیز ہے شرک نہیں کرنا اے بھی میرے والوں پرہیز ہے او انسان نہ بدعت نہیں کرنی اے بھی میرے والوں پرہیز تینوں لکھیا گیا وے بددیانتی نہیں کرنی اے بھی پرہیز ہے جنت وچ جانا تے رشتہ داریاں نہیں توڑنیاں اے بھی پرہیز ہے اپنے مامے دے منڈے دے نال تعلق ختم نہیں کرنا اپنے چاچے دے منڈیاں دے نال تعلق ختم نہیں کرنا صلہ رحمی نو توڑنا نہیں بلکہ صلہ رحمی نو جوڑنا وے تعلق تے رشتہ داری تے خاندان دا خیال کرنا تے دے حقوق دا بھی خیال کرنا ہے اللہ فرماندے نے اے پرہیز ہے جدوں اللہ فرماندے نے میرا بندہ میرے دسے پرہیز تے عمل کرے گا پھر قرآن اس بندے اتے اثر کر لگ پوے گا اج کہندے نے جناب قرآن دی ایتاں ساڈے تے اثر نہیں کردیاں او ظالما شراب تو پیویں تے 10 فاتحہ تیرے واسطے شفا کیویں بنے بے خیائیاں تو کرے تے دنیا دے اندر کمیں کہ لو جی قرآن نبی نے فرمایا قرآن تے شفا ہے او قرآن شفا شرابیاں واسطے کوئی نہیں جے سونے ہو شراب بے خیائیاں وا او لوگو قرآن شفا ہے مومنہ واسطے فرمایا ذالک الکتاب سبحان اللہ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ فرماندے نے او لوگو اسی قرآن نو ہدایت والے ہم پرہیزگاراں واسطے ہدایت بنا کے نازل کیتا ہے جڑا بندہ پرہیزگار ہے او فاتحہ پڑھے گا تے انہوں شفاواں بھی ملن گیاں جڑا بندہ نمازی ہے تے قرآن والا ہے جڑا بندہ تقوی اختیار کردا ہے اگے اللہ دے قرآن دا دوسرا مقام سورہ طلاق فرمایا وَمَن یتق اللہ وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا ورزقہ من حیث لا یحتسب اللہ فرماتے نے او لوگو جڑا بندہ میرے کو ڈرن لگ پیندا وے پھر اللہ فرماتے نے میں انہوں تنگیاں وچوں کڈ لیا کرنا وا جڑا بندہ میرے کو رو کے ڈرن لگ پیندا ہے میرے مصلی دا حیا کرن لگ جاندا ہے جڑا بندہ تقوی اختیار کر لیندا ہے جڑا بندہ پرہیزگاری اختیار کر لیندا ہے اللہ فرماتے نے وَمَن یتق اللہ سبحان اللہ وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا یجعل لہ مخرجا اللہ فرماتے نے جڑا بندہ تقوی والا بن جاندا ہے میں اس بندے نو تنگیاں وچوں کڈ لینا وا سبحان اللہ تقوی اختیار کرن نال اللہ اس بندے نو وافر رزق دیندا جے دعا کرو اللہ سانو سارے انو تقوی والا بنا دے تے جڑا بندہ تقوی والا بن جاندا ہے پھر اللہ دے نیڑے ہو جاندا ہے تے رب دے نال پیار کرن لگ جاندا ہے سبحان اللہ آؤ دنیا کائنات دے لوگو آؤ اللہ دے پیغمبر دا فرمان میں سناواں پہلا قرآن سنو قرآن اللہ فرماندے نے میں تنگی وچوں کڈ دینا اونوں ورز اللہ فرماندے نے وَيَرْزُقْهُ پھر اس بندے نو میں رزق اوتھوں دینا وا من حیث لا یحتسب جتھوں اونوں گمان وی نہیں ہوندا میں اس بندے نو رزق اوتھوں عطا کر دینا پہلا سبب اور پہلا رستہ اللہ تعالیٰ اس بندے نو رزق دیندا ہے جڑا بندہ تقوی والا بن جاندا ہے پتہ لگا اللہ پاک پرہیزگاری نو پسند کر دینے اللہ پلیتی نو بولو پسند کر دے رب پلیتی نو پسند نہیں کرتا تو رزق اللہ پاک دے کڑوں مانگ اللہ فرماندے نے تینوں منگن دی جانچ نہیں میں تے رب تینوں عطا کردہ ہی نہیں نا کدی آ میرے کڑا میرے کڑا میرے کڑتے میرے سامنے انج کر کے سجدے اندر پہ جا اللہ فرماندے نے بعض بندے ایسے نے جنہوں دنیا دے اندر اللہ مستجاب الدعوات دا درجہ دے دیں نے مستجاب الدعوات کون ہوں ہے
جڑا اللہ کو منگے تے اللہ دی موڑے، بولو جڑا رب کو منگے تے اللہ دی موڑے۔ یقین جانو تویتاں والیاں دے کول جائیدا ہے، ساڑھے سارے مسلمان بھابی بریلوی دیوبندی اس پاسے لگے نے، لو جی لینا چ لگے نے، درباراں تے گئے نے، کیوں جی رزق دی کمی ہو گئی ہے، غربتاں آ گئیاں، ساڈا کسے کاروبار بننے ہے تے ساڈی کسے دکان بننی ہے۔ او مینوں ایمانداری نال دسو جنہیں نمازاں 5 پڑھنیاں نہیں او دا کاروبار بجا ہی ہے، او دا کاروبار کیڑا کھل سکدا ہے؟ جڑا بندہ 5 نمازاں دی پابندی نہیں کردا او دی بندش ہونی ہے، او دا کاروبار تے بجیا ہی جانا ہے۔ جن نے اللہ نو کدی یاد ہی نہیں کرنا، یاد رکھو جڑا بندہ تقوی اختیار کردا ہے اللہ انہوں بن منگے رزق عطا کردا ہے۔ سبحان اللہ۔